میرے کول اے پاک انبار اللہ تیری صفت غفار ستار اللہ میرے کول بدیاں دے لکھاں خزانے تیرے کول بخشش دے لکھاں بغانے تیری ٹھاٹ رحمتی دی بدیاں نو دھووے میرے جے آسی کیوں بے آس ہوئے گناہگار عاجز گناہگار عاجز ہم بے کس بیچارہ مگر تیری رحمت دا مولا سہارا اللہ فرماندے نے میرے بندے اگر اپنے عجز جانا تے ظلم کر بیٹھے گناہ کر بیٹھا ہے تے میری رحمت تو مایوس نہیں ہونا اللہ تیری رحمت دے امیدوار بن کے اللہ تیری رحمت دے طلبگار بن کے دعا کرنے آ ساڈے کول عیباں دے انبار اللہ تیری صفت غفار ستار اللہ میرے کول بدیاں دے لکھاں خزانے تیرے کول بخشش دے لکھاں بغانے تیری ٹاٹ رحمتی دی بدیاں نو دھووے میرے جی آیا سی کیوں بے آس ہوئے گناہگار عاجزی ہم بے کس بیچارہ مگر تیری رحمت مولا سہارا الہی پریشانیاں دور کر دے کہہ دو آمین اللہ اس پورے مجمع کے اندر جتنے میرے بزرگ آئے جتنے میرے جوان آئے جنیاں میریاں ماما بہن آئیاں اللہ دکھی نے تے دکھ دور فرما اللہ پریشان نے تے پریشانیاں آسانیاں دندر تبدیل فرما اللہ کئی بے اولاد نے یہ بھی بڑا وڈا دکھ اولاداں عطا فرما یا اللہ کئی بیمار نے شفاواں عطا فرما کئی مقروض نے اللہ قرضے اتار دے اللہ کئیاں نو گھراں دیاں پریشانیاں نے گھیر لے آئے دنیا دے معاملات نے دکھی کر دیتا ہے الہی پریشانیاں دور کر دے غماں دے پہاڑاں نو کافور کر دے الہی تو اپنی رحیمی دا صدقہ اپنی بزرگی کریمی دا صدقہ الہی تو اپنی میرے پیغمبر نے فرمایا جدو بندہ رب دے کولوں رب دیاں صفتاں نال دعا کر دے اللہ اپنے بندے دیاں دعاواں نو رد نہیں کردا اللہ دے سامنے ہاتھ پھیلا کے دعا کریا کر رب دے سونے سونے ناماں دا تذکرہ کریا کر رب دیاں سونیاں سونیاں صفتاں دا تذکرہ کر کے کیا کر الہی تو اپنی رحیمی دا صدقہ اپنی بزرگی کریمی دا صدقہ الہی میں ہر ویلے تیرے دوارے تو منگا اللہ میں ہر ویلے تیرے دوارے تو منگا تو دیندہ نہ تھکے میں لیندہ نہ سنگا تے ہر ویلے میں غور کرا میں دعاواں ہر ویلے اللہ غور کرا میں دعاواں قیامت نو قصدا میں جنت نو جاواں قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ